وعلیکم السلام نور، جیندہ رہو یار، اللہ پاک تینوں صحت کاملہ دے، اور کسی دوست نوں وی اللہ صحت دے. بس کہندے نے کہ بیمار دی دعا بیمار نوں لگدی ہے. بس یار بیٹھے بٹھائے میرا رب اپنیاں آزمائشاں بھیج دیندا ہے، لیکن شکر الحمدللہ، شکر الحمدللہ انہیں اج تک میری بانہ نہیں چھڑی. ہر آزمائش دے وچ میری بانہ پھڑ کے رکھی ہے، مینوں سرخرو کیتا ہے، ہن بھی کرے گا انشاءاللہ. اللہ پاک میرے ساتھ ہے، اللہ پاک میرے ایک ایک سانس کے ساتھ ہے. بس پتہ نہیں اسی کی کر بیٹھے کہ اللہ نو اتنے پیارے ہو گئے. کہندے سن کہ اللہ جنہاں نوں پیار کردا ہے انہاں نوں آزمائشاں وی دیندا ہے. چلو اللہ پاک نوں پتا زیادہ، سانوں تے یار اپنا کچھ پتا ہی نہیں کہ کی کیتا. ہاں زندگی پر کسے دا برا نہیں چاہیا، بس اینا کیتا. ہر ایک لئی اچھا سوچیا. چل ٹھیک ہے نور، تھینک یو، اللہ پاک بلیس یو وتھ گڈ ہیلتھ اینڈ لانگ ہیلدی لائف. اللہ پاک خوش رکھے، شاد و آباد رکھے، جیندے رہو، سلامت رہو. بس دعاواں چ یاد رکھنا. اللہ حافظ.